زینب نو بھی یہ چاہی کہ میں اپنے بھائی کو کوٹے تے بٹھاواں تے جس ویلے بٹھایا تے سامنے موت ہے سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار زینب کبرا نے حسین دا سر چومیا پائی تو آخری بے رہے اصغر بھی گیا اکبر بھی گیا قاسم بھی گیا عباس بھی گیا سب چلے گئے تو آخری رہ گئے میں تیری بہن بڑی تے بڑی بہن ماں دے برابر ہوتی ہے آج تیری ماں فاطمہ زہرا نہیں دنیا تے آج او پگ تینوں بن کے کوڑے تے بٹھاوے آ تو دس سن دے رہندے ہو گلاں حسین بچے قتل ہوئے حسین کوئی ثابت تاریخی جو کہ حسین دے آنسو آئے ہون حسین رویا ہوئے دیکھو نا دل تے انسان دکھدا ہے دل تے دکھدا ہی ہے انسان جو ہے لیکن اے عزم حسین تیری پختگی کو سلام تیری استقامت کو سلام کہ سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ الا ہست حسین سر دے دیا لیکن ہاتھ نہیں دیا اوہ چاکا لے ہو قصبے والے ہو میری گل سن رہے ہو کہ نہیں بولو ہچو سن رہے ہو میرے نال ہاں ہوں کرے ہو میں جڑی گل کر رہا تسی دسو سرداد سر دیتا حسین نے ہاتھ نہیں دیتا نہ بولو نہیں دیتا کیوں نہیں دیتا سوچیا کدے کہ حسین نے ہاتھ کیوں نہیں دیتا تسی سارا جسم تو آڈا ٹوک لیون کوئی کہوے تے تسی کہو گے میرا سر باقی رہن دے یار میرا ہاتھ بھی قبل ہے میری ٹنگ بھی قبل ہے میں مزدور ہوں کدھر کوئی میں نے کھوا دے گا میرا سر نہ لامی میں مر جاؤں گا میرا وجود ختم ہو جائے گا ہر بڑے سے بڑا انسان لیکن حسین نے سر دے چھوڑا پیش کر ہاتھ نہیں دیتا دیکھا غیرت والے کی شان آج جو بے غیرت کہتے ہیں کہ حسین اقتدار کے لیے گیا تھا وہ اپنے گریبانوں میں جھانکیں اور اپنی کمینگی کا اندازہ لگائیں کہ اگر حسین اقتدار کے لیے جاتا تو حسین ہاتھ پیش کر دیتا لو یزید صاحب لو میں بیعت کرتا ہوں اوہ تہاڈی مت ماری گئی حسین اگر اقتدار کے لیے جاتا تو پھر سر لوگ پیش نہیں کرنے ہوئے بندہ سر پیش کر تو گیا مر گیا دنیا تو چلا گیا اقتدار تو کتنے بیٹھی ہو وہ تو کیا بیچارہ اس نے سر پیش کر دیتا کہ مطلب سی کہ اقتدار واسطے نہیں گیا بھائی بولو کل سمجھ آئی کہ نہیں بولو ٹھیک ہے من گئے ہو حسین اقتدار واسطے نہیں گیا کیوں گیا پھر سوال پیدا ہوتا ہے کیوں گیا اس واسطے گیا کہ جڑا بیعت منگ رہا سی وہ بیعت دے لائق نہیں سی مدینے وچ بیعت دا انکار کرے تے وہ کمینہ سی وہ رسول اللہ دے شہر دی توہین کریا مکے وچ اس واسطے نہیں ٹھہریا کہ اگر مکے وچ وہ انکار پھر کریا تے مکے دی اللہ دے گھر دی توہین نہیں وہ اتھے لڑائی کریا قتل کریا کئی لکھاں بندے مر جاون حسین نے نانا دے شہر نو بچایا نانا دے شہر دی عزت نو بچایا حسین نے مکہ مکرمہ دی عزت نو بچایا تے فرمایا پھر گل کرنی ہے تے آ کھلے میدان وچ کر کتھے کوئی بارگاہ کوئی نہیں ہاں میں دفن ہوواں گا تے کربلا محلہ بنے گی اس واسطے بھی حسین سامنے میدان اختیار کیتا تانجے دشمن کھل کے سامنے آوے پتہ لگے مکے وچ ہوے آ تے آکھو نا جی حاجیاں نا رش ہے تے پتہ نہیں کون مار گیا یزید نہیں ماریا کسی اور مار گیا جی پتہ نہیں کون مار گیا رش سی اللہ نے کہا نہیں حسین اے میں نتارا کراں گا آنے والی ابد تک قیامت تک امت دے سامنے میں پیش کراں گا کہ حسین دا قاتل کون ہے تے اس گھر دا دشمن کون ہے
समझ आ गई? हाथ क्यों नहीं दिता, सिर दिता है। गल फिर उत्थे आई, बड़ा मजा सी, गल सुनियो। हाथ क्यों नहीं दिता? इस वास्ते कि हाथ पाक सी। हाथ जिहड़ा मंग रहा सी वो पलीत सी। हुसैन दी असल भी पाक, हुसैन दी नस्ल भी पाक, हुसैन दा खून भी पाक, हुसैन दा जिस्म भी पाक, हुसैन दा हाथ भी पाक, हुसैन दा नाना भी पाक, बाप भी पाक, भाई भी पाक, मां भी पाक, दादी भी पाक। सुनिया ने? देखो ना हुसैन दी शान ते हुसैन दे नाने दा करम कि इतना बड़ा स्कूल दा एक ग्राउंड है, लेकिन किस तरह भरिया जा रहा है जी? किस तरह भरिया जा रहा है? ये होंदी है मोहब्बत हुसैन दी, ते हुसैन दे नाने दा करम है तुहाडे ते। मैं दस रहा हाथ क्यों नहीं दिता? सुनियो, ये मौलवी नहीं बयान करन लगा, मैं बयान कर रहा। हुण जिहड़ा बयान कर सी मेरा सुन के बयान कर सी। हाथ नहीं दिता, सिर दिता। क्यों? अल्लाह अकबर। हाथ कमली वाले दे हाथ विच आया है। कमली वाले दे हाथ विच जिहड़ा हाथ आया होवे वो पलीत लोगों के हाथ विच नहीं दिता जा सकता। फरमाया हुसैन ये बर्दाश्त नहीं करता, जा। सिर क्यों दिता? क्योंकि सिर हाथ नाल नहीं लै सकता, सिर लैंदा तलवार नाल। तलवार तो पलीत नहीं होंदी ना, तलवार तो पलीत नहीं होंदी ना। इस वास्ते हुसैन आख्या कि ऐ मेरे कातिल, तू तलवार नाल मेरा सिर ला लै, तेरे हाथ तू मेरी गर्दन भी बच जावे, तेरा हाथ नहीं लगा चाहिए, तलवार का हाथ पे लगे। सिर पेश किया। देखे हुसैन की गैरत, जुरत वेखी। नवासे रसूल, रसूलुल्लाह दी गद्दी ते बहने वाला, रसूलुल्लाह दा सज्जादा नशीन। लेकिन अजकल दी सज्जादा नशीनियां दी तरह ये हुसैन सज्जादा नशीन नहीं। ना बड़ा भरा बैठा हसन ते ना हुसैन बैठा। इन्हें क्या कि जिहाद फी सबीलिल्लाह ये मेरे नाना की का तरीका है। अगर कोई दीन इस्लाम के खिलाफ आवाज उठेगी तो सबसे पहले मैदान में उतरने वाले हम लोग हैं। इसलिए हमारा ये काम नहीं, वरना हुसैन और हसन के लिए बड़ी आसानी थी कि वो अपने नाना जान की कब्र के पास गद्दी बिछाकर बैठ देते और सारी दुनिया उनको नजराने भी पेश करती और पीरी मुरीदी भी चल पड़ती। लेकिन हुसैन ने पीरी मुरीदी नहीं चलाई। क्या मतलब था? ये बड़ा तले का काम है, बड़ा बहुत नीचा काम है। हुसैन का मंजिल इससे उत्ते हुए, हुसैन की मंजिल इससे उत्ते हुए। अगर दुनिया की हवस मतलूब होती तो हुसैन गद्दी पर बैठता, नाना की गद्दी पर। हसन नाना की गद्दी पर बैठते नहीं। तो हुसैन ने हमें क्या सिखाया? अपनी औलाद को बिलखुसूस कि ऐ मेरी औलाद, सारी उम्र तुसी साडे नां ते रोटियां ना खाओ, साडे नावां नूं कैश ना कराओ, बल्कि बातिल जिस वेले सामने आवे ते मेरा पुत्र है अगर ते मैदान च निकल, आराम नूं छोड़ दे, ऐश और आराम नूं छोड़ दे, गद्दी नशीनी नूं छोड़ दे, मैदान च निकल। अख विच बातिल दी अख विच अख पा के उस तरह बोल जिस तरह मैं बोलिया था, फिर तो मेरा पुत्र है। नहीं तो बड़ा नखट्टू पुत्र है, जम पे मेरे घर, लेकिन मेरा कोई गुण कोई वसफ तेरे च नहीं, सिर्फ मैनू कैश करा रहे हैं ते लोगों को ताजीम करा जी। शाह साहब जी, सैयद साहब जी हुसैन की औलाद, इन्हों कोई खिदमत कर दो, इन्हों की इज्जत करो, इन्हों माली इन्हों की इमदाद कर दो, तो फिर तू मेरा नाम कैश करा रहे हैं। मेरा कोई तरीका तेरे च नहीं। जिस वेले इस्लाम ते वक्त आता है, हक गल करने का मौका होता है, उस वेले तू अंदर बढ़ जाता है बेखैरता नहीं तरह, उस वेले तू चुप कर जाता है। तो हुसैन का पुत्र तू किथे? देखना हुसैन आया जिसले घोड़े ते बैठे हुसैन, तुसी तो महाराज बढ़ा के दूल्हे नूं बिठांदे हो ना। ते ज़ैनब भैन सी वड्डी, ज़ैनब नूं भी ये चाह आई कि मैं अपने भाई नूं घोड़े ते बिठावां। ते जिस वेले बिठाया
تے سامنے موت ہے تے بٹھایا جس ویلے مینوں اپنے ایک بند یاد آ گیا سن لو سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار حسین دا سر چومیا زینب کبرا نے حسین دا سر چومیا پائی تو آخری بے رہے اصغر بھی گیا اکبر بھی گیا قاسم بھی گیا عباس بھی گیا سب چلے گئے تو آخری رہ گئے میں تیری بھیڑ وڈی تے وڈی بھیڑ ماں دے برابر ہوتی ہے اج تیری ماں فاطمہ زہرا نہیں دنیا تے اج او پگ تینوں بن کے گھوڑے تے بٹھاوے تیرے نانے دی او پگ جڑی کملی والے شاہ سوارے مقام او ادنا جڑا بن کے وہ پگ گیا او پگ زینب نے حسین دے سر تے بدھی تے پہلے متھے نو چومیا دیکھ تسی بھی دولہا بنا دیا تو زینب بھی دولہا بھیج رہی ہے اپنا میدان کربلا وچ آخری دولہا جا رہا سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار پگڑی بدھی گئی نا جیسے لے پھر ان کو دیکھنے والا کون ہے سامنے دشمن ہے قتل کرنے والے دشمن ہے اپنے مارے گئے ایک سجاد بیمار ہے خیمے وچ سنو بچے والے تھوڑے بچے بھی ہیں تھوڑیاں ماواں بھی ہیں تھوڑیاں بھیڑاں بھی ہیں تھوڑے تے بڑے تے تسی کی کرو اپنے گھر نو یاد کر کے تے حسین نو رو حسین دی بارگاہ وچ اپنی اتھرواں دا نظرانہ پیش کرو تہاڈی نہ کوئی اوقات نہ تہاڈا نانا محمد مصطفیٰ نہ تہاڈی ماں فاطمہ الزہرا شان ویکھ حسین دی تے اپنی اوقات ویکھ کے نظرانہ تے کم از کم پیش کر اپنے اتھرواں دا پگ بدھی زینب نے پگ بدھی بھائی نو گھوڑے تے بٹھایا ہاتھ زینب دا پگ رسول اللہ دی تے سر حسین دا تے ذوالجناح علی دی بیٹھا جس ویلے پگ بدھی گئی تے ویکھے کون قربان کون ہوئے اے ماما پیڑا ہوندیاں لاڑا دولہا بندا ہے تے اوتے پھر نشاور کرنے کچھ ہے جی صدقے کر دیں اتنے کوئی بھی نہیں سی کوئی بھی نہیں سی تو پھر کی میں آکھیا کہ سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار کیوں یا پھر صدقے ہونے کو مدینے سے چلی باد بہار مدینے شریف تو آواز ٹری اوے حسین فکر نہ کر کوئی گل نہیں تیری ماں فاطمہ کوئی نہیں تیرا کوئی اثر نہیں دیا تیرے تے کوئی قربان کرے مدینے دی ہوا تیرے وجود دا طواف کرے صدقے ہونے کو مدینے سے چلی باد بہار اور یہ ادا دیکھنے مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار کملی والا ایک طبقے دے نزدیک مر گیا ہے معاذ اللہ ساڑھے نزدیک کملی والا زندہ ہے سمجھ آئی مصطفیٰ نے یہ ادا دیکھ کے چومے رخسار حضور نے عالم ارواح وچ آ کے حسین دے رخسارہ نو بوسا دیتا پتر جا رہے ہیں میری پگ بن کے جا رہے ہیں کربلا دے میدان وچ بن سور کر جو ہوا دلدل حیدر پہ سوار اپنے پیو علی دی گھوڑے تے جس نے بیٹھا نا تے کی ہویا پھر شور اٹھا کہ گلے باغے بطول آتا ہے کی ڈنڈ پہ گئی اوے دیکھو تو صحیح بطول فاطمہ الزہرا دے باغ دا پھول آ رہے ہیں شور اٹھا کہ گلے باغ بطول آتا ہے
مرحبا دین شہادت کا رسول آتا ہے، مرحبا دین شہادت کا، دین شہادت کا رسول حسین شریعت شہادت، دین شہادت کا رسول ہے۔ سمجھ آئی؟ کس واسطے یہ قربانی کس لیے پیش کی؟ کہ میرے نانا کی امت جو ہے وہ کسی ظالم اور جابر کے سامنے کی اطاعت کو قبول نہ کرے۔ ڈٹ جاؤ، جو ظلم کرے ڈٹ جاؤ، انکار کرو۔ یہ حسین نے ہمیں سکھایا، صرف ہمیں نہیں پوری عالم انسانیت کو سکھایا۔ حضرات میں نے کچھ گلا ٹھیک نہیں، سردی نال کچھ ٹھنڈا ہویا، بہرحال کوئی نہیں، حسین دی یاد گرم کر چھوڑو۔ بڑے بڑے لوگ حسین دے، کیونکہ ذرا سارا ماحول سلطان باؤ صاحب دے رحمت اللہ علیہ دے طرز وچ میں پنجابی وچ ایک دو بند پیش کرتا ہوں جڑی حسین دی بارگاہ وچ میں پیش کرتا ہوں۔ اے ممبر پہ خطیب بیٹھتے ہیں نا تو پھر طرح طرح کی بولیاں بولتے ہیں، وہ لفظ بولتے ہیں جو حسین کے شایان شان نہیں ہیں، کہتے ہیں ہم بڑے ہیں، ہماری بڑی خدمات ہیں وغیرہ وغیرہ۔ ان لوگوں کو ایسے کٹ سوچ دے تے تنگ نظر تے شودے مغز دے جڑے ملن نا، سبحان اللہ، انہوں نے میں مخاطب کر کے آکھیا، سنو ذرا، تُوں وی نت ممبر تے بہویں، چھیڑ جہاد کہانی تُوں وی نت ممبر تے بہویں، چھیڑ جہاد کہانی نہ کوئی گل تے ایویں پھیرے پانیاں وچ مدھانی نہ کوئی گل تے ایویں پھیرے پانیاں وچ مدھانی علی دے لال دی ریساں نہ کر، علی دے لال دی ریساں نہ کر، گل کر کوئی سیانی۔ او مولی صاحب، علی دے لال دی ریساں نہ کر تے گل کر کوئی سیانی۔ مصرع دیکھیے، جے شبیر جہا کوئی لبھی، جے شبیر جہا کوئی لبھی تے شکل تکامن آنی۔ جے شبیر جہا کوئی لبھی شکل تکامن آنی، میں قربان نصیر ستوں، میں قربان نصیر ستوں، جدی زینب قدر پچھانی۔ میں قربان نصیر ستوں، جدی زینب قدر پچھانی۔ تے سینچیا جس
اسلام دا بوٹا دے کے خون دا پانی بھائی دیکھیں میں بنیادی طور پر عربی فارسی اور اردو کا شاعر ہوں عربی فارسی اور اردو کا شاعر ہوں لیکن میں نے پنجابی بھی پیش کی 10 محرم چڑھیا سورج دیندا سیک فنادا 10 محرم چڑھیا سورج دیندا سیک فنادا کی دساں میں حال نصیر اس کربل دے آقا چھپ گئے دکھ تو آواز سمجھ آ رہی چھپ گئے دکھ تو چنتے سورج بدلیا رنگ فضا خاک تے ڈگیا گھوڑے اتوں خاک تے ڈگیا گھوڑے اتوں جس دم چن زہرا دا خاک تے ڈگیا گھوڑے اتوں جس دم چن زہرا دا سمجھ آئی یہ تو حسین دی یاد حسین دا درد اگر کسی دل میں نہیں ہے یاد رکھیں اگر اہل بیت کی محبت کسی دل میں نہیں ہے محبت حسین نہیں ہے تو اس علم کا کوئی فائدہ نہیں اس مولویت کا کوئی فائدہ نہیں جس آنکھ میں اشک حسین نہیں ہے تیری آنکھ کے اگر تیری آنکھ کے اس کشکول میں بارگاہ حسین میں پیش کرنے کے لیے اشکوں کا نذرانہ نہیں ہے تو یہ 2 ڈھیلے اپنے سر پہ کیوں اٹھا رکھے ہیں اس کو نکال دیں سمجھ آئی تو مین چیز اللہ تعالیٰ کی کبریائی عظمت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کی ختم نبوت یہ مین مسئلے ہیں یہ دور فتنے کا دور ہے طرح طرح کے عقائد ہیں ہر طرف شور ہے کہ ہم صحیح راستے پر ہیں ادھر آؤ ادھر آؤ ادھر آؤ بلایا جا رہا ہے آپ کو ہمارے سادہ لوح سنیوں کو اب تو ہر گاؤں میں تبلیغ ہو رہی ہے یہ تو بولتی ہوئی تبلیغ ہے میں حسین کی خاموش تبلیغ کا قائل ہوں جو حسین سر کٹوا کر جو تبلیغ کر گیا ہم اس پر چلنے والے ہیں اور اس کو ماننے والے ہیں اپنے ایمانوں کو اپنے عقیدوں کو محفوظ رکھو ہر قسم کے لٹیرے آپ کے سر پر ہیں آپ سے دولت محبت رسول چھیننا چاہتے ہیں سرکار کی محبت آپ سے چھیننا چاہتے ہیں بچیے ایسے مبلغوں سے ایسے مدرسوں سے ایسے علماء سے ایسے خطیبوں سے کہ جو آپ کے دل سے کملی والے کی محبت چھین لیں میرے تیرے پاس یاد رکھ اگر تو غریب بھی ہے تو تیرے پاس کملی والے کی محبت کا سرمایہ ایک بہت بڑا سرمایہ ہے اس کو کبھی اپنے ہاتھ سے نہ جانے دینا اس کے بعد صحابہ کرام کی عزت اور تکریم کا مسئلہ ہے محبت اہل بیت کا یہ مطلب نہیں کہ ہم صحابہ کی توہین کریں صحابہ رسول اللہ کے ساتھ بیٹھنے والے ہیں ہم پر واجب ہے کہ ہم ان کا احترام کریں اور ان کے لیے کوئی کمزور یا گستاخانہ لفظ اپنے زبان پر نہ لائیں
ماشاءاللہ ماشاءاللہ لیکن اہل بیت اللہ اکبر یہ تو گھر کا معاملہ ہے، واہ واہ وہ در کا معاملہ ہے، یہ گھر کا معاملہ ہے، سبحان اللہ سبحان اللہ واہ واہ یہ گھر کا معاملہ ہے۔ واہ واہ تو اہل بیت سے محبت اصول دین ہے، واہ کیونکہ حضور کا اپنا گھر ہے۔ یہ کیسے ہو سکتا ہے کہ نانا سے محبت اور نوازوں سے دشمنی؟ سبحان اللہ واہ کوئی ایسا گھر ہے کہ آپ اس کے بڑے جو سربراہ ہے اس سے تو محبت کریں لیکن اس کے بچوں سے نفرت کریں، کیا وہ پسند کرے گا؟ بولو نہیں۔ تو یاد رکھو حسین سے محبت نہ کیو ملا، ہاں سبحان اللہ تو ترس دیتا ہے کہ حسین نے کیا کیا، حسین نے کیا کیا، تیرا باپ بھی نہیں جاتا حسین نے کیا کیا، حسین نے کیا کیا، حسین کو جاننے والے جانتے ہیں کہ حسین نے کیا کیا۔ دیکھو معین الدین اجمیری بول اٹھے، شاہ ہست حسین، باپ شاہ ہست حسین، دین است حسین، دین پناہ ہست حسین، سرداد نواب دست در دست یزید، حتی کہ بنا الہ الہ ہست حسین۔ سبحان اللہ واہ واہ ماشاءاللہ اور بیچارہ تو دن میں ربائی پڑھی تنی اتنی مجال بھی نہیں کہ تجھے ربائی پڑھ دے، سبحان اللہ واہ واہ تیری اتنی قابلیت بھی نہیں جن میں ربائی پڑھی ہے جس طرح میں پڑھی ہے، اس شان نال تو پڑھ ہی نہیں سکتا، تینوں وزن ربائی پتہ ہی نہیں۔ سبحان اللہ واہ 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 گلاں حسین تے کرنا پہ عقل کر۔ سبحان تو اللہ اس دور میں بالخصوص اپنے عقائد کو محفوظ رکھیں، اپنے بچوں کو ان لوگوں کے مدرسوں میں نہ بھیجیں جو کملی والے کے گستاخ ہیں۔ سبحان اللہ واہ واہ یاد رکھیں، میری بات مان لیں اور اس کو سمجھیں سوچیں۔ یہ جناب کہ بڑا بڑا مدرسہ ہے جی، سبحان اللہ، اتنے قرآن حدیث کا درس ہوتا ہے، سبحان اللہ اسی کی کریے جی، کتنے جانا ہے؟ اوے گل سنو، ایک میں گل کر رہا پنجابی، واہ تسی جانتے ہو نا مدرسہ، سبحان اللہ جی بہت بڑا مدرسہ ہے، سبحان اللہ قرآن کا درس ہوتا ہے؟ نہیں تسی نہ جاؤ، ساڈے علاقے تو ہوندیاں سن ڈینا، ڈین پتہ نہیں ڈین، وہ مشالہ چاہ کے نا تے راتی بتیاں اینج کردیاں بھائی اے گھر ہے کوئی آبادی ہے، بندہ دوڑتا ہے بھائی کوئی آبادی ہے، کوئی روٹی کھا لے سا، کوئی پانی پی لے سا، اگے کھلدیاں ہونیاں ڈینا۔ سبحان اللہ واہ واہ ماشاءاللہ ماشاءاللہ اے مائیاں بھی سن لو، تسی بھی آج کل بچیاں نو پڑھانے دا بھی بڑا شوق ہے، تسی بھی نہ کول بچے ہو سبحان اللہ تے اے مشلہ مشل اس نو ساڈی پنجابی مشال کہندے ہیں، وہ انج روشن کر کے انج کر دیا نا تے بندے کو خوش ہو جاندے بھائی کوئی مکان ہے، کوئی گھر ہے، جاواں اگے ڈین واہ اتھے کھا جاندی ہو، مار جاندی کوپ دیندی۔ اے بد مذہب اور بد عقیدہ لوگ اے قرآن اور سنت دے مشل چانے والیاں ڈینا نے۔ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ بے شک کیا تحقیق ہے، سبحان اللہ واہ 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 بہت خوبصورت۔ اے میں کیا آکھیا کہ اے بد مذہب بد عقیدہ گستاخان رسول اے او ڈینان جڑیاں ہاتھ وچ قرآن تے سنت دیاں مشلا چاہ کے تانوں لٹنے واسطے بیٹھیاں ہیں۔ سبحان اللہ کول جاؤ گے تے تانوں بھی کوپ دینی گیاں، تواڈے ایمان دا گلا بھی کوپ دین گیاں، رسول اللہ دی نسبت دی محبت دی رگ بھی کٹ جڑ دین گیاں تواڈی۔ بچو